کیا کرسو؟ کتوں اتنی اچھی جگہ پر ماری جیسے چھال؟ نا جی چلو ہاں جی عوام کی دسو ہاں کس طرح مارنے ہو چھال تسا؟ کوئی کوئی یہ ہو جانا ہے جناب جی ناظرین آج جنا جڑا سفر نا آغاز ہے اساں نا شاہراہ جموں آزاد کشمیر وادی سہار نہ لے تے انشاءاللہ اساں ادھر جائی رہے ہیں تے باقی تساں کی سونی سونی جگہ بھی دساں تے اے تساں تکی سکنے ہو اساں روڈے پر جائی رہے ہیں تے باقی تساں قدرت نے انمول جڑے نظارے نے او بھی تکی رہے ہو تے مزید تساں سارے نہ رہے ہو انشاءاللہ باقی تساں کی کوریج دسنے ہیں اساں تے انشاءاللہ تساں سارے نہ رہے ہو ناظرین تساں تکی سکنے ہو نیل کچاوانی مسجد ہے تے ہر بندہ ایتھے تاون کرے تے ماشاءاللہ مہربانی ہو سی امید کرنا تسا سارے ٹھیک ٹھاک ہو سو اللہ پاک نے حفظ و ایمان چ سو تے اج اساں موجود ہاں جناب پیر گلی نے مقام پر تے تساں کی بیک گراؤنڈ چیک کر سکنے ہو چیڑا چیڑا ماشاءاللہ بہت ہی خوبصورت نظارہ ہے تے اس نا تساں کی باقی ویو بھی دساں مزید تساں سارے نال رہو انشاءاللہ اج نا جڑا سفر نا آغاز سی اساں ناظرین کی اساں جڑا پیر گلی نی خوبصورتی ہے یعنی کہ وادی سہار اساں اتھے موجود ہاں اس نی جڑی خوبصورتی ہے وہ تساں کی دساں مزید اور بھی مزید تساں سارے نہ رہو انشاءاللہ باقی تساں ہی دسنا مزہ آئی رہا نہانے نا کوئی نہیں تکی سکنے نکے نہانے پے نا تکو جی جناب نکے چھال ماری ہے جناب تسا تکیا ہو سی نکے بن نہانے پین تے وادی کشمیر تے انہاں نے یہی خوبصورتیاں اتھے جڑے کاسن انہاں وچ نکے چل مارنے تے نہانے پین تے اساں اساں جی اساں جڑی ہے نا ویڈیو تساں دے
اساں بد نصیب اتنے تک کچھ بھی نہیں، چلو یہ ٹھنڈے پانی نے موجاں مار دے تے جی ناظرین تساں اج نا جڑا سنتھانا سفر سی وہ تساں کی دسیا وے پرگلی نا سی تے تساں تکیا وے باقی ویو بھی تساں تکیا تے ہن اساں جا رہے ہیں واپس اپنے گھر والی سائڈ تے تساں کی اساں امید کرنے ہیں کہ ساری ویڈیو اج نی ہے جڑی بہت پسند آئی ہو سی تے اگر تساں کی پسند آئی ہے تے ساڑے یوٹیوب چینل پر اگر تساں نویں ہو تے ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری چھوڑو تے بیل آئیکن نے بٹن کی ضرور پریس کرو تاکہ یہ جی خوبصورت وادیاں ویڈیو تسان تھوڑی بآسانی تو پجی سکن تے اللہ سننے والے ہیں۔